رب تعالیٰ نے ارشاد فرمایا قل اے محبوب اپنے میٹھے میٹھے لب کھولو، سونے سونے بول بولو، رحمت دے موتی رولو۔ یا اللہ حکم کیے، فرمایا اینا غلامانو اپنے صحابانو اعلان کرو لا اسألکم علی۔ صحابہ چونکہ نبی پاک کی بارگاہ چ اگر تفصیل بیان کرا شان نزول دے وقت کافی لگے گا۔ صحابہ میرے نبی دی بارگاہ چ کچھ پیسے لے کے آئے، کچھ مال لے کے آئے، یا رسول اللہ تسی قرآن پڑھان دے ہو، تبلیغ کر دے ہو، دین سکھان دے ہو، تے او دے عوض اندر اسی اے تحفہ لے کے آئے ہیں۔ رب فرمایا کملی والیا انہاں نو آکھو لا اسألکم علی، علیہ دے اندر ہا ضمیر دا مرجع دین اسلام ہے، تبلیغ دین ہے۔ فرمایا سونیا انہاں نو آکھو میں جیڑی تانوں تبلیغ کرنا، جیڑا قرآن پڑھانا، جیڑی شریعت سکھانا، نماز روزہ حج زکات دے احکام سکھانا، فرمایا اے دے بدلے میں تواڈے کولوں کچھ بھی نہیں منگدا، میں تواڈے کولوں کوئی سوال نہیں کردا۔ لا اسالکم، میں تواڈے کولوں نہیں منگدا کیونکہ میں رب دا یار ہاں، میری شان ہے انا آتینا کل کوثر، رب نے مینوں خزانے عطا کر کے کلیا ہے، میں منگن والا نہیں، میں تے ونڈر والا بن گیا۔ فرمایا کملی والے انہاں نو آکھو میں کچھ نہیں منگدا، لیکن الا المودۃ فی القربہ، ہاں اگر اس دین سکھان دے بدلے، تبلیغ دے بدلے، قرآن پڑھان دے بدلے اگر مینوں کچھ دینا چاہندے ہو، کوئی پیسے، کوئی قیمت، کوئی مال، کوئی معاوضہ نہیں منگدا، ایک چیز منگنا سونیا او کیڑی یہ حکم کرو۔ فرمایا الا المودۃ فی القربہ، اگر کچھ دینا چاہندے ہو تو پھر میرے قریبیاں نال مودت کریا کرو، میرے قریبیاں نال پیار کرو، مودت کرو، محبت کرو۔ ہن تسی سیانے لوگ بیٹھے ہو، میں ایک جملے دے اندر تانوں سمجھانا ہے تو پھر میں حدیث پاک پڑھنی ہے، بڑی توجہ کرے آج۔ قرآن نے آکھیا ہے کہ نبی دے قریبیاں نال مودت کرنی، قرآن آندا ہے کہ نبی دے قریبیاں نال پیار کرنا ہے، لیکن پورا قرآن پڑھو علامہ صاحب، رب نے کسے قریبی دا نام قرآن میں مینشن نہیں کیتا کہ فلاں قریبی ہے تو فلاں نہیں، فلاں نال پیار کرنا ہے تو فلاں نال نہیں۔ اور میں توانوں مثال دے کے سمجھا کے جملہ بولاں گا، پھر سبحان اللہ آکھیا جے ضرور اگر چنگا لگا دے۔ جدو بچہ پیدا ہوندا ہے، دنیا تے ہوندا ہے، تو دا ساریاں تو زیادہ قریبی رشتہ کدے نال ہوندا ہے؟ ماں تے باپ نال۔ کدا رشتہ قریبی ہوندا ہے؟ جدے ماں پہ قریبی نہیں ہو بولے کدا رشتہ قریبی ہوندا ہے؟ ماں تے باپ دا۔ پھر وہ جوان ہو جاندا ہے، بالغ ہوندا ہے، شادی دے قابل ہوندا ہے، پھر وہ دے ماں باپ وہ دی شادی کر دیں، پھر وہ دی بیوی بھی وہ دی قریبی ہوندی ہے، وہ دی بیوی بھی وہ دی قریبی ہوندی ہے، پھر اللہ انہوں اولاد نال نواز دا، وہ دی اولاد ہوندی ہے، پھر وہ دی اولاد بھی وہ دی قریبی ہوندی ہے، پھر اولاد تو بعد جتھے وہ دا رشتہ ہویا، جتھے وہ دی شادی ہوئی، یعنی وہ دے سسرال والے بھی وہ دے قریبی ہوندے نے، پھر جتھے وہ اپنی بیٹی دا رشتہ کردہ ہے، یعنی وہ دے داماد بھی وہ دے قریبی ہوندے نے، ماں باپ بھی قریبی، بیوی بھی قریبی، اولاد بھی قریبی، داماد بھی قریبی، سسرال بھی قریبی، یہ سارے قریبی۔ ہن میرا جملہ سنیا جے، جنی کلیجے وچ ٹھنڈ پوے اوٹا اچا سبحان اللہ آکھیا جے۔ میں آکھیا کائنات والیو پھر یاد رکھنا، میں کہنا ہے چاہنا اگر تیرے ماپے تیرے قریبی نے پھر مصطفیٰ دے ماپے بھی قریبی نے، اگر تیری بیوی تیری قریبی ہے پھر مل مصطفیٰ دی خدیجہ بھی قریبی ہے، مصطفیٰ دی عائشہ بھی قریبی ہے، مصطفیٰ دی حفصہ بھی قریبی ہے۔ اگر تیری بیوی تیری قریبی ہے، نبی دیا ساریاں بیویاں قریبی نے، اگر تیری اولاد تیری قریبی ہے پھر مصطفیٰ دی دنیا بھی قریبی نے، مصطفیٰ دے پتر بھی قریبی نے، اگر تیرے سسرال والے تیرے قریبی نے، اگر تیرے دماد تیرے قریبی نے پھر مصطفیٰ دا علی بھی قریبی ہے، مصطفیٰ دا عثمان بھی قریبی ہے۔ اور یاد رکھی اگر تیرے سورے تیرے قریبی نے پھر مصطفیٰ دا ابو بکر بھی قریبی ہے، مصطفیٰ دا عمر بھی قریبی ہے۔
تیرے سورے تیرے قریبی ہون عمر دی تھی بھی مصطفیٰ دے گھارے صدیق دی تھی بھی میرے نبی دے گھارے تیرے سورے تینوں قریبی نے تے نبی دے سورے قریبی نہیں تیرے دماد تینوں بڑے پیارے لگن علی بھی نبی دا دماد ہے عثمان بھی میرے نبی دا دماد ہے اور میں تو انہوں 10 دماں علی وال نبی دی ایک تھی ہے عثمان وال 2 تھیاں نے تے او نے جنہ دے بارے میرے نبی فرمایا پڑھ تاریخ الخلفاء امام سیوطی دی میرے نبی فرمایا اگر میں مصطفیٰ دیاں 40 بیٹیاں بھی ہوندیاں ایک ایک کر کے عثمان دے نکاح وچ دے دیتا کیا اے مصطفیٰ نو پیارے نہیں میرے نبی دے قریبی نہیں علی چاچے دا پتر مصطفیٰ دا ویرے علی میرے نبی دا چاچے دا پتر ہے میرے نبی دا ویرے مصطفیٰ دا پرائے بیگانہ عثمان بھی کوئی نہیں بولو سبحان اللہ عثمان غنی دی امی دا نائے عروہ بنت قریش عروہ بنت قریش دی ماں یعنی عثمان غنی دی نانی دا نائے ام حکیم البیدہ توجہ میرے یہاں رکھیا جے ام حکیم البیدہ اے عثمان غنی دی نانی ہے اے پتہ کون ہے ام حکیم البیدہ اے تھی لگ دیئے بیٹی لگ دیئے حضرت عبدالمطلب دیا سگی بہن نے حضرت عبداللہ دیا امیر حمزہ دیا ابو طالب دیا حضرت عباس دیا میرے نبی دی بھی سکی پپھی ہے مولا علی دی بھی سکی پپھی ہے اگر علی چاچے دا پتر مصطفیٰ دا ویر ہے بلکل ٹھیک ہے پھر بگانہ عثمان بھی نہیں عثمان مصطفیٰ دی پپھی دی تھی بہن دا بیٹا میرے نبی دا بھی پانجا لگ دا ہے رشتے بچ علی دا بھی پانجا لگ دا ہے پھر پتہ چلیا یہ سارے میرے نبی دے قریبی نے اساں سارے قریبیاں نال پیار کرنا ہے ایک دا دامن پھڑ کے تے دوسرے دا چھڑنا نہیں دوسرے دا پھڑ کے تے پہلے دا چھڑنا نہیں ساڈا عقیدہ ہے اسی نبی دے اہل بیت نال بھی پیار کرنا ہے نبی دے یاراں نال بھی پیار کرنا ہے جدوں انہاں نال پیار کریے پھر لبدا کی ہے تسی سبحان اللہ کو تو میں حدیث پڑھا اور اچھا بولو سبحان اللہ میرے آقا کریم علیہ السلام دی حدیث سے مبارک ہے حضور نے فرمایا کہ میرے نال محبت کرو میری اہل بیت نال محبت کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملے گا کی میرے نبی فرمایا میں محمد اعلان کرنا ویسے تے میری آل دی محبت ہر جگہ تے ہر غم اندر ہر مشکل اندر ہر لمحے ساڑی محبت فائدہ دین دی ہے لیکن میرے نبی فرمایا 7 مقام ایسے نے جڑے بڑے بڑے وڈے مقام نے جتے کوئی کسے دا پرسانے حال نہیں ہوئے گا کوئی کسے دی مدد نہیں کرے گا فرمایا اے 7 مقام بڑے بڑے وڈے مقام نے ویسے تے ہر جگہ تے ساڑی محبت کام آئے گی لیکن اے 7 مقام ایسے نے جتے کوئی کام نہیں آئے گا اوتھے میری محبت بھی آ جائے گی میری آل دی محبت بھی آ جائے گی ان تسی سبحان اللہ اچھا کہنا تے میں 7 مقام پڑھ کے سناواں تو اور اچھا بولو سبحان اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حبی وحب اہل بیت نافع فی 7 مواتنا احوالہن عظیمت میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے نل پیار کرو میری اہل بیت نل پیار کرو سونیا کی ملے گا فرمایا 7 مقام بڑے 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 مقام ہونگے انہاں 7 مقامات میری محبت بھی کم آئے گی میری اہل بیت دی محبت بھی کم آئے گی سونیا وہ 7 مقام کیڑے نے سننا پہلا مقام میرے آقا نے فرمایا وَعِندَ الْوَفَاةِ میرے
آقا فرمایا لوگو جدو نزاد عالم ہوئے گا ملک الموت بھی آ جان گے اسرائیل علیہ السلام آ جان دینے وہ بڑا جڑا ہے کٹھن ویلا ہوندا ہے وہ جڑا ہے بڑا دردناک وہ بڑا سخت ویلا ہوندا ہے میرے کریم نبی نے فرمایا اصحابہ وہ ایڈا کٹھن ویلا ہے ایک دن اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام آپ کی بارگاہ دے اندر جناب اسرائیل علیہ السلام آئے اللہ دے نبی ادریس علیہ السلام آپ نے فرمایا اے ملک الموت جدو کسے دی روح قبض کرنا ہے کنی تکلیف دینا ہے کنی تکلیف ہوندی ہے ذرا میری روح قبض کر پھر لٹا دے میں ویکھنا چاہنا موت دا منظر کیسا ہوندا ہے تکلیف کیسی ہوندی ہے اللہ دے نبی دی گل سنی جناب ملک الموت رب کولوں اجازت لئیے اللہ نے اجازت عطا فرمائی اللہ دی اجازت دے نال ملک الموت نے ادریس علیہ السلام دی روح قبض کیتی ہے پھر لٹا دیتی ہے ملک الموت نے ہاتھ جوڑے کہ یا نبی اللہ جدوں تہاڈی روح قبض کیتی سی کنی تکلیف محسوس کیتی ہے اللہ دے نبی ادریس علیہ السلام آپ نے فرمایا ملک الموت جدوں کسے زندہ جانور دے جسم تو کھال اتاری جائے جنیوں نو تکلیف ہوندی ہے اینی تکلیف محسوس کیتی ہے ملک الموت نے عرض کیتی حضور حالانکہ جنی نرمی نال میں تہاڈی روح قبض کیتی ہے اج تیکر کسے دے نال اینی نرمی نہیں فرمائی میرے کریم نبی دے دیوانے ہو اینی تکلیف والا منظر اینی درد والا منظر ہے میرے نبی نے فرمایا اے لوگو میرے نال پیار کرو میرے پتران نال پیار کرو سونے کی ہوئے گا فرمایا اینی تکلیف والا اینا سخت منظر ہوئے گا میرے نبی فرمایا جدو موت دے ویلے اتلو ملک الموت آ جائے گا اتلو میری محبت بھی آ جائے گی میری آل دی محبت بھی آ جائے گی دوسرا مقام میرے آقا نے فرمایا وَعِنْدَ الْقَبْرِ میرے نبی فرمایا پھر جدو بندہ فوت ہو جاندہ ہے وہ دا وصال ہو جاندہ ہے وہ دا جنازہ ادا کر کے وہ دے رشتہ دار وہ دے گھر والے انہوں دفن کر کے منا من مٹی دے تھلے دب کے گھر چلے جاندے نے آتانے ملکانے اسودال دو کالیاں کالیاں رونیاں شکلہ والے فرشتیوں دی قبر وچ آ جاندے نے انہوں اٹھا کے بٹھا دینے من ربو کا ما دینو کا ما کنتا تقول فی حقی حاضر رجل یہ تین سوال کر دینے انہاں دیاں شکلہ بے کے بندہ ڈر جاندہ ہے خوف زدائیں ہو جاندہ ہے غم زدائیں ہو جاندہ ہے بندہ ڈر جاندہ ہے بندے تے خوف تاری ہو جاندہ ہے میرے نبی فرمایا قبر وچ نہ ماں کمیون ہے نہ باپ کمون ہے نہ اولاد کمون ہے نہ بھائیاں کمون ہے نہ بہنہ کمیون ہے نہ یارہ کمیون ہے نہ رشتہ داراں کمیون میں جدو قبر وچ فرشتیاں ہونا ہے بندے نے ڈر جانا ہے میرے نبی فرمایا جدو قبر اندر بندہ ڈر جائے گا اور کوئی نہیں آئے گا ودی قبر اندر میری محبت بھی آئے گی میری آل دی محبت بھی آئے گی تیسرے نمبر تے میرے آقا فرمایا وَإِلْدَ النَّشْرِ وَإِلْدَ النَّشْرِ جدو قیامت برپائے ہوئے گی حشر دا میدان برپائے ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا 50,000 سال دا ایک دن ہوئے گا سورج سوانے دیتے ہوئے گا زمین تانبے دی ہوئے گی نہ بیٹی کمی آئے گی نہ بیٹا کمی آئے گا نہ ماں کمی آئے گی نہ باپ کم آئے گا نہ یار کمی
آن گے کوئی کسے دے کم نہیں آئے گا کوئی کسے دا پرسان حال نہیں ہوئے گا میرے نبی نے فرمایا وہ 50,000 سال دا قیامت دا دن ہوئے گا میرے نبی فرمایا اس دن اج دنیا تے جڑا میرے نل پیار کرے گا میری اہل بیت نل پیار کرے گا میرے نبی فرمایا جدوں حشر دے میدان اندر کوئی کسے دے کم نہیں آئے گا اس ویلے بھی میری محبت بھی کم آئے گی میری آل دی محبت بھی کم آ جائے گی چوتھا مقام میرے آقا نے فرمایا وَإِنْدَ الْكِتَابِ سبحان اللہ اچھا کہہ لو وَإِنْدَ الْكِتَابِ میرے آقا نے فرمایا پھر قیامت والے دل بندے دے ہاتھ وچ او دا نامہ اعمال دتا جائے گا کوئی میرے ورگا گناہگار تے سیاہکار او دے دائیں بائیں ہاتھ وچ نامہ اعمال دتا جائے گا کہ تواڈے ورگے نیکوکار انہاں دے دائیں ہاتھ وچ نامہ اعمال دتا جائے گا ہن میرے آقا نے فرمایا جڑا دنیا تے رہ کے میرے نال پیار کرے گا میری اہل بیت نال پیار کرے گا میرے نبی فرمایا میں گارنٹی دینا او دا نام اعمال دائیں ہاتھ وچ دتا جائے گا جدے دائیں ہاتھ وچ نام اعمال مل جائے گا او بندہ پکا جنتی ہوے گا پنجواں مقام بڑی جلدی دنال حدیث پڑھ رہے ہیں میرے آقا کریم دے دیوانیوں میرے آقا نے فرمایا وَإِنْدَ الْحِسَابِ سبحان اللہ اچھا جنہوں سکون ملدا پہ آئے نبی دے پترہ دی شان سن کے وہ بندہ بولے سبحان اللہ میرے آقا فرمایا جدو حساب ہوئے گا بندے دا حساب ہوئے گا کسے دا حساب نرمی دنال کسے دا حساب درمیانی حالت وچ ہوئے گا کوئی میرے ورگا سیاہکار تے بد عمال او دا حساب سختی نہ لیا جائے گا 3 قسم دا حساب ہوئے گا لیکن میرے نبی فرمایا جدو حساب ہوئے گا اس ویلے جدو کوئی کم نہیں آئے گا اتھے میری محبت بھی کام آ جائے گی میری آل دی محبت بھی کام آ جائے گی دا حساب نرمی دے نال لیا جائے گا میرے آقا دا کلمہ پڑھن والیو 6واں مقام میرے آقا نے فرمایا میرے نال پیار کرو میری اہل بیت نال پیار کرو میرے پتران نال پیار کرو سونیا ملے گا کہ میرے آقا نے فرمایا وَإِنْدَ الْمِيزَانِ میرے نبی فرمایا 6واں مقام جدو ترازو لگ جائے گا میزان لگ جائے گا حساب تولے عمال تولے جان گے میرے نبی فرمایا کسے دے گناہ زیادہ کسے دیاں نیکیاں زیادہ کسے دے بد عمالیاں زیادہ کسے دیاں نیک عمالیاں زیادہ جدے گناہ زیادہ او جہنم اندر جدیاں نیکیاں زیادہ او جنت اندر میرے آقا فرمایا اے صحابہ میرے نال پیار کرو میری اہل بیت نال پیار کرو جڑا ساڈے نال پیار کرے گا جدو ترازو لگ جائے گا او دے عمل تولے جان گے میرے نبی فرمایا اس ویلے میزان تے بھی میری محبت بھی آئے گی میری آل دی محبت بھی آئے گی 7واں تے آخری مقام حدیث دا آخری جملہ بڑی توجہ دے نال سننا میرے آقا دا کلمہ پڑھن والیو اج میں تانوں پیغام دے رہا تسی بھی سوچو گے سال ثواب دی محفل مولوی صاحب کیڑا ذکر چھیڑ کے بہ گئے نے کدی وجہ کی یہ اسی گلی گلی جا کے نبی دے پتراں دا ذکر نبی دے یاراں دا ذکر کس واسطے کرنے اسی انہاں
دے ذکر نو اپنی نجات دا ذریعہ سمجھنے آ، اپنی بخشش دا ذریعہ سمجھنے آ۔ بڑی توجہ دے نال سن لا، وجدان سون سیالکوٹ دے توسل نال فیس بک تے لائیو بھی جا رہا ہے، یوٹیوب تے بھی جائے گا۔ جدو اینا دے توسل نال یوٹیوب تے جائے، میرے نبی دے دیوانیوں پتہ چل جائے رائے پور دے سرزمین تے بہ کے نبی دے پترا نال پیار کرن والے بڑی محبت نال سن رہے نے، نبی دے پترا دی شان سن کے سبحان اللہ کہہ رہے نے۔ میرے آقا دا کلمہ پڑھن والیو، میرے آقا نے فرمایا 7واں مقام وَإِنْدَ الصِّرَاطِ وَإِنْدَ الصِّرَاطِ، میرے نبی فرمایا پل صراط لگ جائے گا، اور بال نالو بریک ہوئے گا، تلوار نالو تیز ہوئے گا۔ 500 سال دی چڑھائی، 500 سال دی مسافت، 500 سال دی ڈلوان، اور 1500 سال دا مجموعی رستہ اور پل صراط دائیں ہوئے گا۔ کوئی بندہ آسانی نال گزر جائے گا، کوئی ٹھیڈے کھاندے آئے ہویا گزر جائے گا، کوئی میرے ورگا گناہگار ہوئے گا جڑے وچ بھی گر سکن گے۔ میرے نبی دا کلمہ پڑھن والیو، میرے آقا نے فرمایا لوگو میرے نال پیار کرو، میرے علی نال پیار کرو، میری زہرا نال پیار کرو، میرے حسن نال پیار کرو، میرے حسین نال پیار کرو۔ جیڑا انہاں نال پیار کرے گا پل صراط دا منظر ہوے گا جدوں کوئی کسے دا پرسان حال نہیں ہوے گا، کوئی کسے دے غم نہیں آئے گا۔ پل صراط تے میری محبت بھی آ جائے گی، میری اہل بیت دا پیار بھی آ جائے گا۔ یہ 7 مقام حضور فرمایا جتھے کوئی کام نہیں آئے گا، انہاں 7 موقعوں تے میری محبت بھی کام آئے گی، میری اہل بیت دی محبت بھی کام آ جائے گی۔ اسے واسطے اسی تے گلی گلی جا کے اے ہویانیاں عظمت لے نبی بھول نہ جانا، آواز آ جائے جنوں جنوں اونڈا پڑھ لے عظمت آلے نبی بھول نہ، آواز آ جائیں سارے دی عظمت عظمت آل نبی بھول نہ جانا لوگو، اور دیکھنا غیر کی باتوں میں لایا نام لوگو، دیکھنا غیر کی باتوں میں لایا نا لوگو، عظمت آل نبی بھولنا۔ عبد اللہ بن عباس رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلو ان رجلا سفن بین الرکن والمقام صلى وصام ثم لقي الله وهو مبغض لأهل بيت محمد صلى الله عليه وسلم فدخل النار او كما قال عليه السلام۔ میں تو انہوں کوئی اخبار دا قصہ پڑھ کے نہیں سنایا، کسے کہانی تو کتاب تو پڑھ کے نہیں سنایا، میں تینوں مستدرک الصحیحین تو نبی دی صحیح حدیث پڑھ کے سنا رہا ہوں۔ حدیث نال پیار کرن والا بولے سبحان اللہ۔
میرے آقا دے غلام عبداللہ ابن عباس اس حدیث راوی نے آپ فرماندے نے میرے تیرے کریم آقا نے فرمایا صحابہ جڑا میرا غلام لکھاں روپیہ لا کے ہزاراں روپیہ لا کے اپنا گھر چھڑ کے اپنی گلی چھڑ کے اپنا محلہ چھڑ کے اپنا پنڈ چھڑ کے اپنا شہر چھڑ کے اپنا وطن چھڑ کے اپنا ملک چھڑ کے چلدا چلدا مکہ شریف آوے سینے کعبہ وچ آئے کئی تواڈے وچوں عمرہ کر کے آئے حج کر کے آئے جڑا نہیں گیا اللہ انہوں بھی توفیق عطا فرمائے میرے نبی نے فرمایا جڑا بندہ حج کرن آئے عمرہ کرن آئے لکھاں روپیہ لا کے کعبہ شریف جائے سینے کعبہ وچ چلا جائے سینے کعبہ وچ جا کے او دی ایک سائیڈ تے مقام ابراہیم ہووے ایک سائیڈ تے حجر اسود ہووے دعا دے درمیان سینے کعبہ وچ بہ جائے میرے آقا فرمایا صلی اتھے ہی نمازاں پڑھے وہ ساما اتھے ہی روزے رکھے اتھے اعتکاف کرے ایک دن دا نہیں ایک ہفتے دا نہیں ایک سال دا نہیں ساری زندگی اتھے ہی گزار دوے ثم لقی اللہ سہنے کعبہ وچ انہوں موت آ جائے ساری زندگی نمازاں اتھے پڑھیاں روزے اتھے رکھے زکاتاں اتھے دتیاں نفل اتھے پڑھے صدقے اتھے کیتے طواف اتھے کیتا اعتکاف اتھے کیتا اتھے ہی انہوں موت آ گئی صحابہ عرض کر دینے سونیا بڑیاں قسمتاں والا بڑے مقدرہ والا بندہ ہے جنہیں ساری زندگی سینے کعبہ وچ گزاری اتھے ہی انہوں موت آ جائے لیکن میرے آقا دا کلمہ پڑھن والیو رائے پور دی سرزمین تے بہ کے عارف صاحب دی والدہ دے اسال ثواب دی محفل وچان والیو نبی دے پتران دا ذکر سن کے راضی ہون والیو بڑی توجہ دے نال میرے آقا دا فرمان سننا میرے نبی فرمایا صحابہ نمازاں کعبے وچ پڑھیاں روزے کعبے وچ رکھے اعتکاف کعبے وچ کیتا ساری زندگی اتھے گزار دیتی اتھے ہی انہوں موت آ گئی لیکن اے دے باوجود جدوں مرن لگا سی او دے دل اندر میری اہل بیت دا بغض ہے میری اہل بیت دی دشمنی ہے میری اہل بیت دے نال عداوت رکھن والا دشمنی رکھن والا ہے دل اندر میری آل دا بغض لے کے دنیا تو گیا ہے پاویں کعبے وچ مریا ہے پاویں کعبے وچ نمازاں پڑھدا رہیا ہے اعتکاف کردا رہیا ہے اوتھے ہی مر گیا وے لیکن میری آل دے بغض دی وجہ تو او بندہ کدے جنت نہیں جائے گا سیدھا جہنم جائے گا دوزخ جائے گا جنت وچ او جائے گا جدے دل وچ میرے حسین دا پیار ہوے گا میرے نبی نے دسیا عظمت آلِ نبی بولیلا سارے دی آواز آ جائے عظمت دیکھو جی جنوں جنوں تے آوندا ہے وہ پڑھ لوے نبی دے پتراں دا ذکر ہے تے محبت کرن والا چپ رہے انصاف نہیں نبی دے پتراں دا ذکر ہے تے ایک دفعہ محبت دے نال تسی ٹل لا کے پڑھنا ہے میرا عقیدہ تے ایمان علماء دی موجودگی چ کہہ رہے ہیں آج ایتھے بہ کے نبی دے پتراں واسطے بولیں گا کل قبر وچ انہاں دا نانا تیرے واسطے ضرور بولے گا جدا ایمان تے عقیدہ او دی زبان چپ نہ رہے میں آخری حدیث پڑھ کے تے تھوڑا جا میدان کربلا ول تو لے کے جانا ہے تو محبت دے نال مل کے پڑھ لو مختصر انشاءاللہ میں ختم کرن لگا بات عظمت آلِ نبی بولنا جانا لوگو عظمت جیندے رہو عظمت آل اور جب فرشتہ اجل سنی کا تعارف پوچھے
جب فرشتہ اجل سلی کا تعارف پوچھے اپنا تعارف کروا کے یہ نہیں آکھنا فلاں ملک فلاں چودھری فلاں خطیب فلاں نعت خاں ایک کوئی تعارف کروانا ہے یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتانا جی میں وجدان سونٹ بولدا پیا اے میں تسی بھی بول لو یہ گدائے در زہرا ہے بتانا انج نہیں دے انج کہہ لو میں گدائے در زہرا میں گدائے در زہرا جیڑا زہرا پاک دے درد کمی ہے وہ بولے گا میں گدائے در زہرا ہوں بتانا میں گدائے در زہرا ہوں بتانا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کے بارے حدیث مبارکہ ایک حدیث اندر امام حسین دا ذکر ہے ایک اندر مولا حسن مجتبہ دا ذکر ہے دونوں ملا کے صدا دینا امام حاکم نے مستدرک وچ لکھیا فرمایا مولا حسن رضی اللہ تعالیٰ عنہ ایک جنازہ پڑھن گے حضرت ابو ہریرہ بھی گئے مولا حسن آئے جناب ابو ہریرہ صحابہ دنال بیٹھے ہوئے نے مولا حسن کے سلام کیتا ہے السلام علیکم ورحمت اللہ سلام کیتا سارے صحابہ نے جواب دیتا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو سنیا نہیں گیا پتہ نہیں چلیا نبی دا شہزادہ آیا نبی دا پتر آیا مولا حسن سائیڈ دے جا کے بہ گئے صحابہ نے دسیا اے ابو ہریرہ مولا حسن آئے انہاں سلام کیتا ہے حضرت ابو ہریرہ جلدی دنال اٹھے مولا حسن دی بارگاہ چ گئے جا کے عرض کر دینے وعلیک السلام یا سیدی آندنے آقا حسن تانو سلام ہوئے مولا حسن بولے علی دا شہزادہ بولیا نبی دا بڑا نواسہ بولیا فرمایا ابو ہریرہ منو آقا نہ آکھو منو آقا نہ آکھو حضرت مولا حسن فرما دینے میں تواڈے نالوں نکاواں تسی عمر وچ وڈے ہو منو آقا نہ آکھو فرمایا عرض کیتی اے آقا حسن منو نہ روکو میں اپنے نبی کو سنیا میرے نبی فرمایا ان ابنی ھذا سید اے میرا پتر حسن سردار اے آقا وے اے سید اے آقا حسن پاوے میں رشتے اندر تواڈے نالوں وڈا واں لیکن نسبت اندر تسی میرے آقا لگ دے ہو دوسری حدیث سیار علام النبلاء اندر امام حسین دا ذکر امام ذہبی فرمان دینے مولا حسین لجپال کسے بندے دا جنازہ پڑھان گے حضرت ابو ہریرہ بھی گئے حضرت ابو ہریرہ جدوں بیکھیا مولا حسین لجپال آئے نے آپ نے کی کیتا جلدی دنال مولا حسین دے کول گئے آپ دے ہاتھ پکڑ کے سلام کر کے ہاتھ چمن لگ پے نے ہتھانو بوسا دے کے حضرت ابو ہریرہ دا اگلا انداز ویکھنا اج جناب ابو ہریرہ دے نا تو بڑی لوکاں نو چڑ ہوندی ہے بڑی نفرت ہوندی ہے ویکھ جناب ابو ہریرہ میرے نبی دے پتراں دے نال کیویں پیار کر رہے نے محبت دا انداز کیے انج دی محبت کسے نہیں کیتی ہوے گی حضرت ابو ہریرہ آپ نے کی کیتا ہے انج اپنے سر تو اپنی پگڑی کھولیے اپنی پگ کھول کے امامہ کھول کے تھلے بہ کے مولا حسین لجپال دیاں جتیاں نو پگ دے نال صاف کرن لگ پے نالین صاف کرن لگ پے حضرت مولا حسین فرمایا اے ابو ہریرہ تسی عمر وچ بھی وڈے ہو نالے میرے بابا علی دے کلاس فیلو بھی ہو میرے بابا
بابا علی دے یارو رشتے اندر میرے چاچا لگ دیو میریاں جتیاں صاف نہ کرو حضرت ابو ہریرہ انج ہاتھ جوڑے دیکھ جناب ابو ہریرہ دا انداز انج ہاتھ جوڑے ارگیتی حسین آقا منو منع نہ کرو پامے میں تواڈا رشتے اندر چاچا لگنا ماں لیکن شریعت اندر تسی میرے آقا لگ دیو حضرت ابو ہریرہ جتیاں صاف کر کے دسیا عظمت آلِ نبی بولنا آخری دفعہ عظمت عزیزان گرامی پھر او ویلا آ گیا وے تقدیر دے نوشتیانو اے میں منظور نا اے میں لکھیا ہویا وے نا میرے امام علی مقام امام حسین لجپال 10 محرم دا دن آیا وے میرے امام نے تمام حجت فرمایا وے فرمایا او دنیا دے کتےو شرم کرو حیا کرو میرے ول غور کرو میں او حسین جڑا نبی دے کندیاں تے کھیل داریا میں او حسین جدے واسطے میرے نبی سجدے لمبے کر دے رہے نے زبان چسان دے رہے نے ساڑھے گھر قرآن اتر دارے آوے اسی نبی دی اہل بیتا اسی نبی دی اہل بیتا ساڑھی محبت نوی اللہ نے ایمان والیاں تے فرض کیتا وے لیکن دنیا دے کتیاں تے اثر نہیں ہویا منا کیا حسین یا تے یزید دی بیعت کر لگو یا تے جنگ لیں تیار ہو جاؤ میں دنیا دے کتیو اگر حسین نے یزید دی بیعت کرنی ہوندی کدے میں مدینہ چھڑ کے نہ آوندا میں مکہ چھڑ کے نہ آوندا میں تیاں تے بیٹیاں لے کے بہنا لے کے نہ آوندا اے حسین دے پاک ہاتھ نے کسے زانی تے شرابی تے بے نمازی دے ہتھاں وچ نہیں آن گے میں جنگ واسطے تیار ہوں شہادتاں شروع ہو گئیاں میرے وہاب بن قلبی جا رہے نے کدے حبیب ابن مظاہر جا رہے نے کدے جناب حر جا رہے نے کدے ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی جا رہے نے کدے شہزادہ قاسم دی جوانی قربان ہندی پئی ہے کدے حضرت اونو محمد دے بچپنے لٹ دے پئے نے کدے غازی عباس سلمدار دے بازو قلم ہو رہے نے کدے شہزادہ ہم شکل رسول حضرت علی اکبر دی جوانی قربان ہندی پئی ہے حضرت علی اکبر دے ٹکڑے ہو رہے نے ان ایک ایک کر کے ٹر گئے سارے تے آئی حسین دی باری بین آکھے میں صدقے ویرا میری جان تیرے تو باری میرے امام نے امامہ شریف پہنے آوے ذوالفقار حیدری پکڑی ہے امام نے تیاری فرمائی ہے خیمیاں بچائے نے ساریاں تو پہلا ایک دا خیمہ آیا وے اے حسین دے درد بندان والی غم غسار بین دا خیمہ آیا وے اے ثانیے زہرہ دا خیمہ علی دی شہزادی دا خیمہ میں سیدہ زینب دا خیمہ آیا اونو محمد دے لاشے جھولی وچ رکھے ہوئے نے ماں پتران دے لاشیاں نل پیار کر رہیاں نے میرے نبی دا کلمہ پڑھن والیو ماں نے جدو ویر ول ویکھیا آقا حسین ول ویکھیا وے بہنا تے ویرانل والیہانا محبت کر دیاں نے انہاں بہنا کولو پچھو جنہ دا ویر دنیا تے کوئی نہیں انہاں بہنا کولو پچھو جنہ دا ویر دنیا تے کوئی نہیں او شالا مرنا ویر کسے دے تے نہ ہو نمانیاں پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا او پہن تے ویر دے نال بول دی بھی نہ ہووے پہنا تے ویران دی پھنڈ ویکھ کے دعا منگ دیاں نے اللہ میرے ویر نو کدے تتی ہوا بھی نہ لگے او پہنا بڑا پیار کر دیاں نے میرے نبی دا کلمہ پڑھن والیو مختصر کرنا ماں میرے امام نے فرمایا نیلہ زینب تیرا ویر جاری آئی آخری سلام کر لے اپنے ویر نو گل لا لے
اج تو بعد تیرا ویر نظر نہیں آئے گا۔ فرگیتی آقا حسین میرے سارے ویر چلے گئے، میرا غازی ویر بھی چلا گیا، ابو بکر عمر عثمان ویر بھی چلے گئے نے، تسی کلے رہ گئے ہو آقا، تسی چلے گئے۔ زینب دا ویر کوئی نہیں جے بچنا، میں کدے سہارے زندگی گزاراں گی، جنہ پہنا دے ویر چلے جان، وہ سکیاں اولاداں دے اگے بھی اچھی آواز نال نہیں بول دیا، خبر لین والا ویر پچھے کوئی نہیں، آقا تسی نہ جایا جے۔ میرے امام نے تسلی دیتی ہے، الوداع کی تابے دوسرا خیمہ آیا، سیدہ شہر بانو دا خیمہ ہے، حسین دی زوجہ دا خیمہ ہے، علی اصغر دا لاشا ماں گود وچ رکھ کے لاشے نل پیار پیاں کر دیاں نے، پتر دی پشانی چم دیاں نے، پتر نل پیار پیاں کر دیاں نے۔ آقا حسین نو ویکھیا پتر دا لاشا ریت تے رکھیا وے، کھڑیاں ہو گئیاں، فرمایا نہیں لے شہر بانو تیرا حسین جا رہی ہے، آخری سلام کرن آیا، اج تو بعد تینو تیرا سرتاج نظر نہیں آئے گا۔ حضرت سیدہ شہر بانو عرض کی تھی آقا حسین جنہ عورتاں دے سرتاج چلے جان، اولاداں دے سہارے زندگی گزار لیندیاں نے، جنہ دے پتر نہ ہوون انہاں دے ماپے آ جاندے نے، انہاں دے ویر آ جاندے نے۔ آقا حسین میرا تے علی اصغر بھی چلا گیا ہے، میرا علی اکبر بھی چلا گیا ہے، آقا میرا تے باپ بھی دنیا تے کوئی نہیں، میری تے امی بھی کوئی نہیں، میرا تے ویر بھی کوئی نہیں۔ آقا حسین میں تے ایران دی شہزادی سا قیدی بن کے مدینے آئی، عمر فاروق دا پلا ہووے جنہ مینوں تواڈے نکاح وچ دے دتا۔ آقا میرا تے دنیا تے ہے ہی کوئی نہیں، میں کدے سہارے زندگی گزاراں گی، لوکاں دیاں جد اجڑن تیاں تے ٹر جاندیاں نے پیکے، میں اجڑی کس پاسے جاواں، نہ سورے رہ نہ پیکے۔ آقا حسین میں کہ میں زندگی گزاراں گی، میرے امام نے دلاسا دیتا، سلام کیتا، خیمے وچوں باہر آئے نے، حضرت بیمار کربلا نو ملے نے، میرے امام نے نصیحتاں فرمائیاں نے، امام نے فرمایا لے عابد بیٹا تیرے ابو جا رہے نے، تیرے ابو دا امتحان ختم ہون والا ہے، تیرا امتحان شروع ہون والا ہے، اے عابد بیٹا اے تیرے نال تیریاں پٹھیاں بھی ہے نے، تیرے نال تیریاں امیاں ہون گیاں، تیریاں بہناں ہون گیاں، انہاں دا خیال رکھنا ہی، اے عابد بیٹا اے تیری پٹھو زینب حسین دے غم وڈان والی بہنے مدینیوں نال چلی سی، اتھوں تکر نال آئی ہے، قدم نال قدم ملا کے چل دی رہی ہے، پتر بھی ویر تو قربان کر دیتے سو، اے تیری پٹھو زینب جدو تیرا ابو شہید ہو جائے گا، اے آخری ویلے ویر دے لاشے نو سلام کر کے میری بہن نے بڑا رونائی۔ عابد جدو کربلا دے میدان چوں قیدی بن کے نکلو گے، میری بہن زینب نانے نو دکھڑے سنا کے روئے گی، انو سینے دے نال لا لئی، ابن زیاد دا دربار آئے گا، یزید لعین دا دربار آئے گا، میری بہن ویر نو یاد کر کے روئے گی۔ اینا خیال رکھنا ہی جدو مدینے واپس جاؤ گے، اے ثانی زہرا نانے دے روزے دے جا کے درد سنا کے کربلا دی داستان سنا کے بڑا رونا ہے، میری بہن دا خیال رکھی جی ابو جی تمیلے حکم ہوئے گی، میں عابد بیٹو اے میری ننی سکینائی جدو باپ چلے جال
ਧੀਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਔਖੀ ਹੋ ਜਾਂਦੀ ਆ ਜਦੋਂ ਬਾਪ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਜਾਣ ਧੀਆਂ ਤੇ ਦੀਵਾਰਾਂ ਨਾਲ ਲੱਗ ਕੇ ਰੋਂਦੀਆਂ ਨੇ ਪੁੱਤਰ ਵੀ ਬੜਾ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ ਲੇਕਿਨ ਧੀਆਂ ਨੂੰ ਬਾਪਾਂ ਦੇ ਨਾਲ ਅਜੀਬ ਕਿਸਮ ਦਾ ਪਿਆਰ ਹੁੰਦਾ ਹੈ ਇਹ ਮੇਰੀ ਸਕੀਨਾ ਹੈ ਇਹਨੂੰ ਜਦੋਂ ਨੀਂਦ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਅੱਬੂ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਸਿਰ ਰੱਖ ਕੇ ਸੋ ਜਾਂਦੀ ਏ ਇਹਨੂੰ ਜਦੋਂ ਅੱਬੂ ਦਾ ਸੀਨਾ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਏਗਾ ਇਹਨੇ ਬੜਾ ਰੋਣਾ ਏ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਚੋਂ ਨਿਕਲਣ ਲੱਗਿਆ ਅੱਬੂ ਦੇ ਲਾਸ਼ੇ ਨਾਲ ਚਿਮਟ ਕੇ ਮੇਰੀ ਸਕੀਨਾ ਬੜਾ ਰੋਣਾ ਏ ਜਦੋਂ ਕੂਫੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰਾਂ ਅੰਦਰ ਲੋਕ ਆਪਣੀਆਂ ਧੀਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨਗੇ ਮੇਰੀ ਸਕੀਨਾ ਵੇਖੇਗੀ ਅੱਬੂ ਨੂੰ ਯਾਦ ਕਰਕੇ ਰੋਏਗੀ ਆਬਿਦੇ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖਣਾ ਜੀ ਅੱਬੂ जी तमीले हुक्म होवेगी मेरे इमाम भाई निकले मुख्तसर कर रहा सैयदा सकीना आ गई 7 साल धी दी उम्र अबू दी कमीज पकड़ लई है मेरे नबी दा कलमा पढ़न वाली हो अर्ज करदियां ने अबू जी जा रहे हो फरमाया हाँ नी सकीना जा रहा वा अबू जी जान लग्या एक सवाल दा जवाब दे जाओ कुछ शहजाद ये केड़ा सवाल है अरे थी अबू जी इन्ना दसो लोकी यतीम किन्नू आंदे ने यतीम किन्नू आंदे ने मेरे इमाम ने शहजादी नु सीने लाया प्यार करके फरमाया नी शहजादी ये सवाल क्यों कर रही हो अरे थी अबू जी कहमिया विच गल हो रही सी थोड़ी देर तो बाद सकीना ने यतीम हो जाना मेरे इमाम ने सीने लाया फरमाया नी सकीना निशदादी जिन्हां धीआं दे बाप चले जान ओ यतीम हो जांदियां ने जिन्हां पुत्रां दे सिर तो बाप दा साया उठ जावे ओ पुत्र यतीम हो जांदे ने थोड़ी देर तो बाद तुम भी यतीम हो जाएगी मेरे इमाम ने प्यार किया मैदाने करबला विच के तमाम हुज्जत फरमाया दुनिया दे कुत्तियां ते कोई भी असर नहीं होया मेरे इमाम तलवार निकाली है जुल्फकार हैदरी निकाली है कुछ लोग मेरे इमाम नु मजबूर साबित करन दी कोशिश करते ने अहले सुन्नत दा अकीदा है मेरा इमाम मजबूर नहीं सी उन्हां दियां रगां अंदर शेरे खुदा दा खून है हैदर करार दा खून है नबी दे नवासे ने अली दे शहजादे ने मेरे इमाम ने तलवार उठाई है कई 100 दी तादाद नल कई हजार दी तादाद नल मेरे इमाम ने दुनिया दे कुत्तियां नु वासल फिन्नार कीता वे अजान सुनाई दिती मेरे इमाम जमीन ते आए तयम्मुम फरमाया सर सजदे च रखिया शिमर जिलजोशन आया मुख्तलिफ नाम लिखे गए ने ए शिमर कुत्ता आया वे इन्हें मेरे इमाम दी गर्दन ते वार कीता है उस दुनिया दे कुत्ते नु शर्म नहीं आई हया नहीं आया ए ओ गर्दन है जिन्हें अल्लाह दा रसूल चुमदा रहा है ए ओ हुसैन दी गर्दन है जिन्हों अली चुमदे रहे ने उस दुनिया दे कुत्ते ने वार कीता मेरे इमाम दा सर तन तो जुदा हो गया इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन दश्ते बला को अर्श का जीना बना दिया जंगल को मुस्तफा का मदीना बना दिया हर जर्रे को नजफ का नगीना बना दिया अरे वाह हुसैन वाह हुसैन वाह हुसैन असी हाय हुसैन वाले नहीं असी वाह हुसैन वाले वाह हुसैन तूने तो मरने को जीना बना दिया अरे सजदे तो सबने किए पर तेरा नया अंदाज है तूने वो
سجدہ کیا جس پہ خدا کو ناز ہے. آخر تے یہ آکھاں گا کہ کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی. کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی. پردیس میں حسین سے زینب بچھڑ گئی. عزیزان گرامی، میرے آقا حسین شہید ہوئے اور آخر تو میری دعوت فکر ہے اور یہ میں ہر جگہ تے عرض کرنا کہ اسی اج آقا حسین دا ذکر کرنے ہاں، نام لینے ہاں، نعرے لانے ہاں، لنگر پکانے ہاں، سبیلاں لانے ہاں، لیکن اسی آقا حسین دے پیغام نو بھول گئے. مقصد کربلا نو اساں بھلا دیتا. میرے امام مدینے تو چلے مکے آئے، حج دے ایام شروع ہو گئے. ویخ جرت میرے امام دی، حج دے احرام نو عمرے چ بدلیا، کربلا گئے، ہر شے قربان کیتی، اپنا آپ بھی قربان کیتا نانے دی. یہ سارا کچھ کرن دا مقصد کی ہے پیچھے؟ اسی آج اس مقصد نو بھلا دیتا ہے. مقصد کی سی؟ یہ ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے. لٹی جائے پاویں چوک حسین دی اج پر نانے دا زندہ، پر نانے دا زندہ اسلام رہ جائے. جس حسین آقا اسلام دی خاطر سارا کچھ کیتا، اسی اس آقا حسین دے نام دیاں سبیلاں تے یاد رکھیاں. سبیل لانا چنگی گل لانی چاہیے، لنگر پکانا چاہیے، لیکن اسا لنگر پکانا یاد رکھیا، سبیل لانی یاد رکھی، لیکن آقا حسین دے پیغام نو اساں بھلا دیتا. آقا حسین دے کردار نو، انہاں دے مقصد کربلا نو اساں بھلا دیتا. دعوت فکر اے وے، آؤ آج عہد کرو اپنے دل اندر، یا اللہ اسی وعدہ کرنے ہاں آقا حسین دے نام دی سبیل جتھے لاواں گے